نوں اپنے قبرستان وچ دفن کرنا۔ اگر کہیں وجہ مجبوری مغروری توں نہ اپڑے تاں اوہدے شہر نوں جیہڑا راہ جاندا ہووے، میری قبر اوتھے بنا دتی۔ انہاں اوہدے اس قاصد نوں سدیا جیہڑا کدی ملاقاتاں دے خط لے جاندا ہئی، جداں ہی قاصد لے جاوے ہا نا، اگلا بڑی بے تکی نال پھد کے آکھے، "جا میں پڑھ لیساں۔" قاصد چٹ دتی، اس اونجے بے رخی نال پھد کے آکھیا، "جا میں پڑھ لیساں۔" قاصد روئی پیا ہے، ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، "اے محض او سجن دا خط نہ سمجھیں۔ اے محض او سجن دا خط نہ سمجھیں۔ اے فوتگی دی اطلاع آئی۔ او متاں سمجھیں قاصد کوڑ مریندا ہے، اللہ پاک دی ذات گواہ آئی، اور جھب اپڑ جنازہ لیٹ نہ ہووے۔ جھب اپڑ جنازہ لیٹ نہ ہووے، دل جیڈا ہی بے پرواہ ای۔ جو اج اگلے پار دا دنیا توں گیا دانش جھوک وداع ای۔" سائیوں نہیں آمدا۔ اوہدی وصیت دے مطابق اوہدے شہر نوں جیہڑا راہ جاندا ہوندا، اوہدی قبر اوتھے بنا دتی جاندی ہے۔ وقت گزردا رہیا۔ شہر سنسان ہے، قبر ادھی ڈھٹھی پئی ہے، نال سکی ہوئی جھاڑی ہے، اتے ادھمویا جیہا پرندہ بیٹھا ہے۔ وقت دے بادشاہ دا گزر ہویا ہے، وزیر توں سد کے پچھدا ہے، قبر کیہدی؟ وزیر آہدا، نہیں پتہ جی، بہت پہلے دی ہے۔ سر او پکھو لاندا ہے، او آہدا، بادشاہ سلامت، نہیں پتہ، میں دسنا۔ جیہڑی گل کر کے پکھو مر گیا۔ آخری دوہڑا سنا رہیا۔ او آہدا ہے کہ جیہدا اج کوئی وارث بچیا ہی نہیں، اے وی اپنے وقت دا شاہ ہا۔ بس تساں جیو۔ جیہدا اج کوئی وارث بچیا ہی نہیں، اے وی اپنے وقت دا شاہ ہا۔ اے تاں اتنا برباد ہویا ہے، ایہدا سجن جو بے پرواہ ہا۔ اور ایہدے گھر تے تخت نوں پیار دے وچ، تساں جیو۔ بس میری محنت پوری ہو گئی اور انشاءاللہ مشاعرہ ٹھیک ہو گیا۔ کہ جیہدا اج کوئی وارث بچیا ہی نہیں، اے وی اپنے وقت دا شاہ ہا۔ اے تاں اتنا برباد ہویا، ایہدا سجن جو بے پرواہ ہا۔ اور ایہدے گھر تے تخت نوں پیار دے وچ کیتا جس انسان تباہ ہا۔ جتھے اج اے دانش دفن پیا ہے، اوہدے شہر نوں جاندا